السلام علیکم، کیا حال چال ہن میرے تمام بھین بھائی؟ اسی بالکل ٹھیک ٹھاک اور امید کردے ہاں کہ تسی سارے وی بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ اور صبح صبح ہی ناشتہ کر تے نانی ہوراں نال اسی گھر واپس آ گئے سے، تے ہن شادی تے جاون دی تیاری کیتی کھلوتے آں گے۔ میں تے تیار ہو گیا، باقی شاہین تے صائم ہوری تیار ہوندیاں پین گے۔ قریبی رشتہ داراں دی شادی ہیگی، تاں دی وجہ توں فیر شاہین تے صائم ہی جا رہیاں ہن گے۔ باقی اوہ تیار ہو لیندے ہن گے تے فیر شادی تے چلدے آں گے، ساری روٹین تہاڈے بھین بھائی شیئر کراں گے شادی دی وی۔ بس روٹی کھا لا، اور روٹی کھا لا۔ السلام علیکم تمام میرے بھیناں بھائی۔ تے مکری واسطے میں گھاہ پٹ رہی ہاں جی۔ میں صبح ہن ایشان علی نے تھوڑا بہت گھاہ پٹ گھتیا تے ہن نا مڑ بھکھی کھڑی آئی تے میں نا شاہین ہوراں نے آکھیا میں گھاہ پٹی لینی ہے بکری کانے۔ ہاں جی، محمد عثمان نے صبح پایا کہ امی جان میرا ناں لے رہی۔ میرے منہ وچ نکل جاندا جی، میں اک نوں سدنی ہاں تے میرے تناں بیٹیاں دے ناں میرے زبان تے چڑھ جاندے۔ ہاں جی۔ تے ماشاءاللہ ہن پٹ گھت لینے آں، بھکھی کھڑی ہوئی۔ دودھ دی میں شاہین ہوراں نوں آکھ دتی، میں انہاں نوں پیوا لوے، آ تے ایتھے ہی سکا پیا گھاہ وی۔ ایتھے امی جان بٹیرے نے آنڈے دتے ہوئے ہن گے۔ اچھا۔ ہاں جی۔ تے چھوٹے چھوٹے لتھے پئے۔ ایتھے ویکھ، اس نکے نکے آندے نے آنڈے بنا کے رکھ دتے۔ ایتھوں ہن آپاں انہاں کج دیئیے۔ ہاں جی، محمد عثمان نے اتوں کجیا ہویا ہیگا، اساں پہلے دے دیکھے ہوئے ہن گے، ولاگ نہیں دکھائے ہن گے، اتوں سے کج دتا آ گیا۔ جی ٹھیک ہے نا، مڑ ایہہ نہ پلوتے نہ دیون، کھارے کیڈے وقت نال نہ انہاں آنڈے لان۔ چلو آ جیہڑی مٹھ گھاہ دی پٹی، ایہہ وی اتے رکھ دے۔ ہاں جی، ایہہ وی اتے رکھ دے، چھاں بنا دے، امی جان آنڈے خراب نہ ہوون۔ ہور نال بنا لینے آں، اس طرح دی نا چھاں بن جاسی۔ ہاں جی۔ نالے اوہلا بن جاسی، او جو آ دے لک تے نہ ایتھے آنڈے رات۔ ہاں جی، مرچ دے بوٹے دے تھلے ہی لائے۔ اتے سے گھاہ وغیرہ تے ڈال دتا ہے، کوٹھی تے رکھ کے کوٹھی بنا چھڈی ہے۔ ہاں جی، اس طرح دا نا، ایتھے ہن کوئی ڈور تمدا نہیں نا۔ ہاں جی۔ تے اس طرح ہن کچھ وی نہیں ہوندا۔ چلو گھاہ میں بکری واسطے ہور نال نے پٹ لینی۔ ہاں جی۔ تے شادی تے وی گئے آ، شادی بہت اچھی ہوئی نے۔ ہاں جی، ماشاءاللہ امی جان بڑی زبردست آہیگی شادی، لیکن ویڈیو کوئی تھوڑی بہت ہی بنی آہیگی، او وچ تھوڑی بہت ہی بنائی آہیگی، او وی شیئر کر دیساں بھیناں بھائیاں۔ مڑ رشتہ دار آن، سوڑ آئے نے، مڑ لازمی پہنچنا، میرے بیٹیاں بیٹیاں تے لازمی جانا ہوندا۔ ہاں جی، کیونکہ قریبی رشتہ دار ہن تے فیر اوتھے جانا امی جان حق بندا آ۔ میں تے مڑ نہیں گئی آسو، میں مڑ پچھلا وی نہیں ہوندا، میں جاواں تے تہانوں چلو گھل دتا بھئی چلو تسی ہو تے آ جاؤ۔ عثمان وی نہیں گیا تے میں وی نہیں گئی۔ ہاں جی۔ باقی شاہین تے صائم تے گنی کوئی نہیں گیا آگے، بس اسی تنے ہی گئے آسے۔ گرمی بہت زیادہ آئی نا، تے موٹر سائیکل تے وی نہیں اتنے تے چڑھیندا ہا، تے مڑ اوتھے بال نوں نالے نا اتنی کھانی پینی تے اس کوئی۔ ہاں جی، امی جان تھوڑی بہت ہی روٹی کھادی ہیگی، تے ہن او وی تنگ کردی پئی ہیگی، کیونکہ امی جان گرمی بہت زیادہ ہیگی۔ بہت زیادہ ہے نا۔ ہاں جی۔ اج کل تے شادی کرنی ہی نہیں چاہیدی ہیگی۔ او بندے کئی کئی کردے وی ہن، نہیں تے کوئی زیادہ گھنے اج کل گرمی دے وچ شادی نہیں کردے۔ ہاں جی۔ تمباکو امی جان پکا تے کھلا ہیگا، مالک نوں کہوے ابو جان بھائی ہن دی پٹائی کردے آں۔ او نا کل وی آیا بندہ ہا، چا دسدا پیا ہا بھئی دو تن دیہاں تائیں نا۔ ہاں۔ مڑ بھئی پٹساں، بھئی ہلے تائیں نا کچا ہے۔ ہاں۔ انہاں نوں مڑ پتہ ہوندا ہے نا بھئی جنہاں پکیندے رہندے ہن، مینوں نہیں نا پتہ۔ ہاں جی، مالک ہی دوسرے چوتھے دن ایتھے گیڑا ماردا ہیگا، او ہر روز نہیں ماردا ہیگا۔ ہاں جی۔ ہن نہیں پتہ ہووے بھئی پکا کھلا ہیگا، پتہ کل ابو نوں کہندا پیا بھئی کل آیا۔ ہاں جی، کل آیا، دسدا پیا مینوں ہن نا۔ صبح کل تاں آپاں پار آسے تے آیا تے صبح مینوں دسدا پیا بھئی اس طرح میں تماکو نہیں پٹیا نے، تے اس آکھیا ہلے تے کچا۔ ہاں جی۔ تاں دی وجہ نال۔ نہیں، امی جان کچا تے کوئی نہیں، ہن پکا کھلا ہیگا۔ تھلو والے کیہڑے پات رہن، پیلے ہوئے کھلے ہن گے سارے۔ جیویں اس آپ دا مالک آکھے، او آہندے نے تماکو صحیح نہیں نکلدا، جیہڑا کچا ہووے نا، او صحیح نہیں بندا، تے جیہڑا تھوڑا جیہا پک جاوے، او زیادہ کوڑا ہو جاندا نا۔ ہاں جی۔ مڑ اگلیاں تے ویچنے ہوندے نے، اگلیاں دے کوئی تھوڑے بہتے تے نہیں ہوندے، انہاں دے کم۔ ہاں جی، انہاں امی جان سیل تے کوئی نہیں کرنا ہے، گھر ہی رکھن گے ڈیرے چ حقہ پکاون واسطے امی جان۔ کیونکہ او کیہڑا تربوزاں والا، او وی انہاں گھرے ہی رکھیا ہیگا تے ایہہ وی گھرے ہی رکھنا انہاں دا۔ آپاں نوں کوئی 10 12 کھباڑ اتھوں ملنے ہن گے، اتنے زیادہ نہیں ملنے۔ تیرا ابو حقہ چھکدا، چلو گزارا کچھ نہ کچھ تو ہو ہی جاسو نا۔ ہاں جی۔ سانگی تے بنا کے نا، آ تھوڑا بہت کھا لیا کسے ٹائم۔ ہاں جی۔ اٹاں اپنیاں کافی ساریاں پئیاں ہن گیاں، تقریباً 500 اول اٹاں پئیاں ہن گیاں تے اور تقریباً 1000، 1500 دوم اٹاں پئیاں ہن گیاں۔ ادھرلی سائیڈ تے دوم پئیاں ہن گیاں اور ایہہ سائیڈ تے دوم پئیاں ہن گیاں۔ انہاں اٹاں نال آپاں دی چار دیواری بن جانی ہیگی اور بیک سائیڈ والی جگہ ہی کور ہو جانی ہیگی۔ باقی انکل نال کوئی مشورہ کردا ہاں کہ پہلے تے میں سوچیا ہیگا بھئی فرنٹ سائیڈ تے دکان دی نیاں انہاں اٹاں دی نکال دیندا ہاں۔ باقی انکل نے کیہڑا کہیا، اگر انہاں کہیا بھئی چار دیواری بنا لو تے فیر چار دیواری بنا لیساں، اگر اوہنے کہیا کہ بھئی اوتھے دکان دی تسی نیاں نکال لو، فیر نیاں نکال لواں گے۔ باقی ایہناں اٹاں نال آپاں دی چار دیواری اور بیک سائیڈ والی جگہ تے کور ہو جانی ہیگی، کیونکہ کافی ساریاں اٹاں پئیاں ہن گیاں۔ اگر نیاں نکالی اوتھے دکان دی تے نیاں ہی ایہناں the complete نکل جانی ہن گیاں۔ تھلوں نیاں تاں آپاں the complete ہو جانی ہن گیاں، فیر اوپر والی جگہ رہ جانی ہیگی، انشاءاللہ تعالیٰ نال نال اوہ وی آپاں کور کر لینی ہیگی۔ باقی آپاں دا ماشاءاللہ بڑا زبردست کم ہویا کھلا ہیگا، فرش آپاں the complete ہو گیا، دوسری وائرنگ ہی ہو گئی ہیگی۔ تے باقی پلستر دا کم رہندا ہیگا، انشاءاللہ تعالیٰ نال نال اوہ وی کم ہو جاوے گا۔ باقی فرش دا اجے تک کم کمپلیٹ نہیں ہویا ہیگا، کیونکہ ایہدے اُتے ہور ہی تھوڑا بہتا مصالحہ پون والا رہندا ہیگا۔ واش روم دا تاں آپاں دا اندروں کم بالکل کمپلیٹ ہو گیا، باہرلی سائیڈ توں پلستر کرن والا رہندا ہیگا تے کوئی ٹینکی وغیرہ فٹ کرن والی رہندی ہیگی کہ جس ٹائم ایتھے آپاں رہائش کیتی، اس ٹائم ٹینکی آپاں فٹ کرنی ہیگی۔ باقی ماشاءاللہ بڑا زبردست کم ہویا ہویا ہیگا، وائرنگ وغیرہ دا بالکل کم کمپلیٹ ہو گیا۔ تھلوں کچا کیتا ہویا سو، کیونکہ ایتھے ٹائل وغیرہ لگانی ہیگی، تاں دی وجہ توں بھائی مستری نے اس طرح وچ دوسرے جھاڑو نال کنگرے وچ مار دتے سو بھئی ٹائل ایتھے چمبڑ جاوے مضبوطی نال۔ اوپر والی سائیڈ تے ہے تاں بالکل چھوٹا جیہا، باقی تھلے ہی ایتھے آپاں دوسرے ٹائلاں وغیرہ لگاواں گے کہ جس ٹائم اللہ تعالیٰ نے گنجائش دتی۔ باقی فرش رہندا ہیگا سہن والا، کوئی تھوڑا بہتا ہویا کھلا ہیگا، کوئی تھوڑا بہتا ہی ایتھے رہندا ہیگا۔ ایتھے ٹائلاں ہی کافی ساریاں پئیاں ہن گیاں۔ اگر مستری نے کہیا ٹائلاں لگا لینے آں فرش تاں صحیح، نہ تے فیر اس طرح روڑی آپاں کٹ لواں گے بریک۔ روڑی والا ویسے فرش ہوندا مضبوط ہیگا، کیونکہ ایہناں ٹائلاں والا تاں اک تاں نقصان ایہدا زیادہ ہیگا، کیونکہ ایہہ کافی مہنگیاں اٹاں ہن گیاں۔ تاں دی وجہ توں بھئی ایہناں دی بچت بن جاوے گی تے کیہڑیاں دو منٹاں کو تھوڑیاں بہتیاں روڑی وغیرہ بچی، اوہ آپاں کٹ لواں گے تے اس طرح آپاں روڑی بریک کر تے ایتھے فرش کمپلیٹ کر دیواں گے۔ امی جان ہن بوتلاں بھر رہی ہیگی۔ ہاں جی، اگے بھریاں دو، پانی مک گیا سارا، پی لینے تے ہن ویہلیاں پئیاں، میں آکھیا بھر کے رکھ لئیے۔ تے ٹھنڈا پانی ملا کے تسی پیندے ہو۔ ہاں جی، ہن نالے روٹی کھاون the time ہویا کھلا، اتنی دیر نوں ٹھر جاوے گا پانی۔ ہاں جی، تاں جی ٹھنڈا پانی ہو جاسی، مڑ نال روٹیاں وی کھا لیسن سارے۔ ہاں جی۔ جیہڑے شادی توں ہو کے آئے نیں، اوہ تے تھوڑا تھوڑا کھاسن، تے جیہڑے نہیں گئے ہن، اوہناں تے روٹیاں کھانیاں۔ نہیں امی جان، شادی تے کوئی نہیں اتنا زیادہ کھاجیا ہیگا، کیونکہ امی جان گرمی بہت زیادہ ہیگی۔ روٹی کھاون دا دل ہی نہیں کیتا ہیگا۔ نالے شادی تے اگلے ٹائم گئے آ، اوتھے کوئی تھوڑا تھوڑا کھادا، اس ویلے گرمی ہے، دل وی نہیں کردا کھاون واسطے۔ ہاں جی۔ تے چلو ہن میں آٹا گن کے رکھ لیا، تندور بالن پا لینے آں تے روٹیاں کھا لینے آں۔ کیونکہ تھوڑا جیہا گوشت پیا، اوہ پکا لیا، میں آکھیا چلو کھا لینے آں، جیہڑے جیہڑے رہندے آ، اوہ وی جیہڑا ساڈا جتنا دل کیتا۔ ہاں جی۔ ہن تاں امی جان 4-5 دن گوشت نہیں ختم ہوندا ہیگا، کیونکہ فریج آپاں دی ہیگی، اس وچ پیا رہندا ہیگا، ہن خراب نہیں ہوندا ہیگا۔ نہیں تاں ہن تے کتھے کوئی شے رہندی ہے، نہیں رہندی ہے، فریج نہ ہوندی تے کتھے رہندی ہے۔ ہاں جی۔ ہن تے 10 دن شے ہووے نا تے بندے دی پئی رہ جاندی، جے سالن پیوے چا تے اوہ وی 2، 2 دے، 1، 1 دے، اوہ وی کڈھ جاندا۔ ہاں جی۔ ایہہ اتنی سہولت بہت زیادہ ہے میرے بھائی نوں، اللہ پاک نے گنے تے گنا دے تے رب دی ذات پاک نے چوکھی تے چوکھی عمر دے۔ میرے بیٹیاں بیٹیاں واسطے بہت اچھا سوچیا سی، اللہ پاک نے نیک رستے تے لا چھڈیا۔ آمین۔ تے شاہین ادھرلی سائیڈ تے تندور بال رہی ہیگی۔ سالن پک نہیں گیا شاہین؟ پک گیا۔ سالن وی ادھرلی سائیڈ تے تہانوں دکھاندا آ۔ شاہین، پلیٹ اتوں لاویں نا۔ ماشاءاللہ، سالن تیار ہویا کھلا ہیگا۔ امی جان روٹیاں پکا رہی ہیگی۔ ہاں جی، دو تن روٹیاں لا لئیاں تے کوئی لاون والی رہندیاں، اوہ وی لا لئیاں۔ سالن شاہین نے پکا کے رکھ لیا۔ ہاں جی، اج تاں تھوڑیاں بہتیاں روٹیاں ہونگیاں، تقریباً پنج چھ ہی ہونیاں ہونگیاں۔ ہاں جی، اج نا شادی تے گئے ہن، کوئی نے ادوں کھایا، کوئی کھادا تے کسے تھوڑا ہی تھوڑا کھانا ہے۔ ہاں جی۔ عمران عثمان نہیں گئے، نہ میں گئی، اساں تے مڑ کھانا ہی ہے، تساں تے تھوڑا ہی تھوڑا کھانا ہے۔ ہاں جی۔ تے شاہین نے دودھ ہی ابلنے رکھ دتا ہیگا گنی واسطے، تے سالن اتھے بنا تے رکھ دتا ہے۔ سو روٹیاں پک جاندیاں ہن گیاں تے ہن سارے جنے روٹیاں ہی کھا لیندے ہن۔ ہاں جی۔ روٹیاں بالکل پکیاں ہی پیاں، دو تن پھلکے رہندے لائے۔ ہاں جی۔ کل تاں اس ویلے آپاں تیاری کیتی کھلے سے فل امی جان گھر واپس آون دی۔ ہاں جی۔ باقی جیہڑی اللہ نوں قبول ہووے، اوہی ہونی ہیگی۔ اوہ تے تیرے سارے ماموں ہی اس ویلے اکٹھے ہوئے ہن، مامیاں تے انہاں آکھیا اج اساں نہیں جاون دینا۔ ہاں جی۔ جیہڑے نا بابی نہیں دورا، اوہ تے بہت خوش ہن کل، انہاں آکھیا اساں اج نہیں جاون دینا، اج تساں ساڈے لئی رہنا۔ اتنے دن ہو گئے تساں ساڈے نال ولاگ ہی نہیں بنایا، تسی ساڈے لیندے ہی نہیں، کوئی غصہ کر گئے نے یا کی مسئلہ؟ نہیں، میں آکھیا غصہ تے کوئی نہیں، کوئی کسے قسم دا وی نہیں کیتا، ہن تسی کدی ہوندے آ، کدی نہیں ہوندے آ۔ ہاں جی۔ تے تاں دی وجہ نال مڑ اسی کوئی نہیں ہوندے آ، نہیں آکھیا اج تے اساں نہیں جاون دینا۔ آکھیا چلو ٹھیک ہے جی، بھین بھرا دی عید نال آکھ کے، اس توں وی وڈی کوئی گل ہوندی؟ بالکل امی جان۔ اج تاں کوئی عید دا بھکھا ہوندا، کوئی شئیں دا بھکھا نہیں ہوندا۔ تے جیہڑا بھیناں بھرا دی عید کرے نا، او تے بندہ آہندا، بندہ جند وی دیوے چا تے او وی بندہ بھین بھرا تے قربان کر لیندا۔ باقی تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر لو، بہت مہربانی ہووے گی۔ اور ایہہ والا ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ ساریاں نوں۔